نال اللہ دنیا دیاں آئیاں مشکلہ ٹال دے اور کملیا جے نفلی عبادات نال اللہ زندگی دے گناہات معافی دا کلم پھیر دے تے رب نے کتنیاں مہربانیاں اپنے بندیاں تے فرما دیتیاں نے ان پتہ ہے لگے ہے اور فرض عبادات تے فرض ہے نفلی عبادت انسان کر دے بندہ دن تے رات اندر جیڑی اللہ نے نماز فرض فرمائی ہے جیڑیاں رکھتا اللہ نے اپنے بندیاں تے فرض فرمائیاں نے او 17 رکھتا نے کنیاں رکھتا نے 17 رکھتا رب العالمین نے اپنے بندیاں تے فرض فرمائیاں نے اے 17 رکھتا دن تے رات ہر بندے نے پڑھنیاں ہی پڑھنیاں نے 2 فجر دے فرض اللہ نے ہر مسلمان تے فرض فرمائے ایسے طریقے نال 4 رکعتاں ظہر دیاں اللہ نے فرض فرمائیاں 4 رکعتاں عصر دیاں اللہ نے ہر بندے تے فرض فرمائیاں اور 3 رکعتاں مغرب دیاں 4 رکعتاں عشاء دیاں اے 17 رکعتاں کل بن دیاں نے جیڑیاں 5 نمازاں دیاں اللہ نے ہر مسلمان اتے فرض فرمائیاں نے اے تے پڑھنیاں ہی پڑھنیاں نے اور بندہ 17 رکعتاں فرض پڑھ دے آج کہیے تے فرض نے پڑھنیاں نے چلو جی یہ پڑھ لینا اے تے فرض نے ان دے پڑھن تو بغیر تے گزارا نہیں ان دے پڑھن تو بغیر تے چھٹکارا نہیں تے نفلہ دی خیر ہے نفل نہ بھی پڑھے جانتے کوئی گل نہیں اینا دی کیڑی پوچھو نہیں ہے حضرات پوچھتے ہوئے گی جس طرح میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ قیامت دے دل جدو امدی نماز دا حساب و کتاب ہوئے گا اگر فرضہ وچ کمی ہوئے گی تے اللہ اپنے فرشتیاں نو کہے گا میرے بندے نے نفل پڑھے نے تے دے نفل بیک لاؤ اللہ نے پڑھے نے تے رب اپنے بندیاں تے کڈا مہربان جے اللہ کہے گا چلو ان دے فرضاں دی کمی میں نفلاں نال پوری کر دے وانگا تے پھر کیوں بندہ نفل دنیا تے چھڑ دے وے تے جے ساڈے پلے نفل بھی نہ ہوئے تے فرضاں تے اندر ساڈیاں نمازاں تے ماشاءاللہ اور سانو پتہ ہے سی جویں دیاں پڑھنے آ اور ساڈا اور جناب وجود مسجد وچ ہوندا ہے تے دل کاروبار وچ لگیا ہوندا ہے ساڈیاں نمازاں تے انج دیا ساڈا قیام ساڈا رکوع تے اسے طرح دا کوئی صحابی تے نہیں نا جڑے نماز پڑھ دے تے دل و دماغ حاضر ہوندا اور انہاں دے پیراں دے وچوں اللہ دی قسم او تیر کھچ دتے جاندے انہاں صحابہ نو احساس ہی نہیں ہوندا سی کہ ساڈے پیراں دے وچوں کسے تیر بھی کھچیا ہے کہ نہیں کھچیا انہاں دیاں نمازاں سر ساڈیاں نمازاں ساڈی نماز دا تے خشوع خضوع ہی کوئی نہیں اجے مکھی دور ہوئے تے ساڈی نظر مکھی تے لگی ہے تیرے قریب آئے تے تو مکھی نو مارنا شروع کر دینا ہے تیری میری نماز تے ہوئے سانو تے زیادہ اہتمام کرنا چاہیے نفلی عبادت دا نفلی عبادت دا زیادہ اہتمام کرنا چاہیے جتے فرض ادا کرنا ہے اور نفل پڑھنے والے پھر نفلی عبادت اندر بھی حضرات رات دی عبادت اللہ نے اس کی بہت بڑی اہمیت بیان فرمائی ہے اللہ قرآن اندر فرماتے ہیں اونا لوگاں دا تذکرہ رب فرما رہے ہیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا
اللہ نو بندے بڑے ہی پیارے پسند نے رحمان دے او بندے اللہ نو بڑے پیارے تے پسند نے کیڑے بندے جڑے اللہ دی زمین اتے چل دے نے تے بڑی عاجزی نال چل دے نے اوے بندیا آج زمین تے آکڑ کے بے چلنا زمین میری نہیں زمین تیری نہیں چودھری بنے تے کی ہویا مالدار بن گئے تے کی ہویا زمین دا مالک تے تو نہیں بن گیا اینا زمین دے خزانے اندہ تو مالک تے نہیں بن گیا کیوں اللہ دی زمین اتے آکڑ آکڑ کے چلنا تیرے قدمہ نال زمین پھٹ نہیں سکتی زمین نو اپنے قدمہ نال پھاڑ نہیں سکتا جدو اللہ دی زمین تے چلے تے آجزی تے انکساری نال چلیا کر تے میرے اللہ فرماندے نے میرے بندے میں نو بڑے پیارے لگ دے نے جنہ دا کسے جاہل دے نال واسطہ پہ جائے تے ان دے نال بیس تے مباحثہ نہیں کر دے بلکہ انہوں سلام کر کے گزر جاندے نے او بندے میں نو بڑے پیارے نے جیڑے رات نو میرے اگے قیام کرتے نے اللہ نو بندے بڑے پسند اللہ نو بندے بڑے پیارے نے جیڑے رات نو رب دی اگے عبادت کردے نے تہجد دی نماز پڑھ دے نے رات دے ویلے اللہ دے اگے نفل ادا کردے نے کدے قیام اندر کدے رکوع اندر کدے اپنے رب دے اگے سجدے پینے تے اللہ اونا دیاں انج تعریفہ فرماندہ ہے اللہ فرماندے نے تاتا جافا جنوبہم تاتا جافا جنوبہم ان المزاج یدہون ربہم خوفا و طمعا ومما رزقناہم ينفقون اے او بندے جنہ دے تذکرے میرا رب کر رہے ہیں جنہ دا ذکر رب العالمین فرما رہا نے او جنہ دیاں کروٹا ساری رات بستر تے نہیں لگ دیا بستر تو اٹھ دینے تے اپنے رب دے اگے کھلو کے ان دی عبادت کر دینے تائیں تے صاحب دل بولے ہیں فرمان دینے بندہ بندگی کرے تے بندہ بندہ بندگی کرے تے بندہ نہیں تے گند دائی بورا گندہ اوہ کیویں برابر ہو سکتا ہے ایک بندے دی رات سو کے بستر تے گزر گئی ہے تے ایک بندے دی رات دا تھوڑا حصہ بستر تے گزرے آئے تے باقی حصہ مسلح تے رب دے سامنے نماز پڑھ دیا گزر گیا ہے اے دوویں بندے برابر ہو سکتے او ایک بندہ رات نو جاگے تے نماز پڑھدا جا رہے ہے نفل پڑھدا جا رہے ہے ایک بندہ رات نو کلب وچ اپنی زندگی برباد کردا ہے دوویں برابر نہیں ہو سکتے ایک راتاں نو چوریاں کردا ہے رات نو ڈاکے ماردا جا رہے ہے ایک اٹھ کے تے رب دا خوف دل وچ رکھ گئے تے اللہ دیاں امیداں قیامت دے دن دیاں خیر تے بلائی دیاں امیداں رکھ گئے انہیں اپنی نیند نو قربان کر دیتا ہے او وضو کر کے مصلی تے کھلوتا ہے او نماز پہ پڑھدا ہے ان رات چوکا وچ بہن والا دکانہ تے بہ کے ساری رات برباد کر دینے والا تے مصلی تے رات نفل پڑھن والا دو میں برابر ہو سکتے نہیں ہو سکتے اور اللہ دیا وہ عزت والا عظمت والا مقام والا انسان ہے جنہوں رب دنیا کے اندر رات نو جاگ کے نفل پڑھن دی رب توفیق عطا فرما دے اللہ سانو سارے ہم تہجد دی توفیق فرما دے
اور ساڈا ماحول انج دا بن جائے، ساڈے گھراں دا ماحول بن جائے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ بھی رات نو نماز پڑھ دے، آقا بھی رات نو نفلی عبادت کر دے، میرے آقا بھی تہجد پڑھ دے، اور میں صدقے جاوا پھر میرے پیر دا رنگ میرے نبی دے صحابہ تے بھی چڑھے ہے، پیر پڑھ دے تے مرید بھی پڑھ دے، استاد پڑھ دے تے شگرد بھی پڑھ دے، آقا پڑھ دے تے غلام کیوں نہ پڑھ دے۔ آج پیر بے نماز ہے، مرید کس طرح نماز پڑھے، آج تے باپ بے نماز ہے، اور پتر کی بے نماز تے لاگے جائے، استاد نماز دی پرواہ نہ کرے، شگرد کی بے نماز دی پرواہ کرے۔ اللہ نو بندے بڑے پیارے، او بڑے ہی پسند نے جنہ دیاں راتا رب دے سامنے مسلیہ تے گزر جاندیاں نے۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم رات نو نماز پڑھ دے، تہجد پڑھ دے، تے آپ دے کھلوتے اللہ دی عبادت کر دیا۔ اے بھی نفلی نماز ہے نا، نفلی عبادت ہے، میرے آقا فرض دے پڑھ دے نے نفلی عبادت کنج کی دیئے۔ اللہ دے نبی دے کھلو کے پیر سج جایا کر دے، آقا دے پیروں تے ورم آ جایا کر دا۔ حضرت میرے آقا نو جناب مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آمدے نے، محبوبہ تواڈا گناہ تے ہے کوئی نہیں، اللہ دے نبی تواڈی غلطی تے ہے کوئی نہیں، رب نے توانو نبوت دا تاج پہنایا ہے، رب تواڈے تے راضی ہو گیا ہے، تے انی کیوں مشقت اٹھان دے ہو محبوبہ، انی مشقت اٹھان دے ہو کہ رات نو کھلو کے نفل پڑھ کے تے تواڈے پیر ہی سوچ جاندے نے۔ اللہ دے نبی پیروں تے ہی ورم آ جاندے تے میرے آقا نے اگوں پتہ ہے جواب کی دیتا ہے، میرے آقا پھول نہیں گئے۔ اللہ دے نبی فرماندے نے افلا اکون عبد الشکورا، اور میرے آپ پروانے اللہ نے مینو عزت نال ہم کنار کیتا ہے، اللہ نے مینو گناہوں تو پاک کر دیتا ہے، تے پھر میں اپنے رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاوا۔ میرے نبی اللہ دا شکر ادا کیتا ہے، رات نو قیام کر کے اپنے رب کے رکوع وچ جا کے اپنے رب کے سجدے وچ بیٹھ گئے، میرا نبی اللہ دا شکر ادا پہ کر دا۔ میرے نبی دیا امتیا جس پیغمبر دی غلطی کوئی نہیں، جس نبی دا گناہ کوئی نہیں، وہ نبی انی نفلی عبادت کر دے، میں تے تو کیوں نہیں کر دے؟ تائیں تے سب دل بولیا فرماندے نے لکھن دشمن بھی تعریفا، لکھن دشمن بھی تعریفا، لیاقت خوجی ہوئے پیغمبر مقتدی ہوون، امامت خوجی ہوئے، اجڑے کنڈے سٹن راوج انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، شرافت ہو جئی ہووے، کٹن راتا مسلے تے، کٹن راتا مسلے تے، کھلوتے پیر سج جاول، کٹن راتا مسلے تے،
کھلوتیاں پیر سج جاول خدا آکھے نہ جاگت نو عبادت اے ہو جئی ہوئے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ رب العالمین دے اپنے نبی نو آپ کہہ رہے ہیں سونیا ساری رات عبادت نہ کرے اگر رات دا کچھ حصہ عبادت کرے اگر کچھ حصہ سو کے بھی گزار لے اگر پتہ ہی لگیا رات دا جاگنا رات دا عبادت کرنا رات دی نفلی نماز پڑھنا رات نو تہجد دی نماز ادا کرنا اے عبادت اللہ نو بڑی پسند ہے اللہ نو نماز بڑی محبوب ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بندے واسطے بھی دعا فرمائی ہے آپ فرماتے ہیں رحم اللہ رجلا قام من اللیل فصلی اللہ اس بندے تے بھی رحم کر جیڑا رات نو اٹھدا ہے تے نماز تہجد پڑھدا ہے۔ میرے آقا اس بندے واسطے رب کولو خیر دی رحمت دی دعا تے التجا پہ کر دے میں اللہ اس بندے تے رحم کر دے جیڑا رات نو اٹھیا کہ نماز تہجد پڑھ دے آپ بھی پڑھ دے اس بندے نے اپنی بیوی نو بھی اٹھائے اللہ والی اٹھ بے تے تو بھی اٹھ کے تہجد دی نماز پڑھ لے کوشش کریا کر اللہ سانو بھی تہجد گزار بنا دے اللہ سانیاں بیویاں بچیاں نو بھی تہجد گزار بنا دے جیڑا پڑھ دے وہ کوشش کرے کہ ان دی بیوی بھی تہجد گزار بن جائے آپ پڑھ دے اپنی بیٹیاں نو بھی پڑھان دی کوشش کرے آپ پڑھ دے اپنے بچیاں نو بھی پڑھان دی کوشش کرے اندہ فائدہ کی ہوئے گا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اور ایمان والے ہو آپ بھی بچ جاؤ اپنے اہل و عیال نو بھی بچا لو اللہ دی قادے تو بچا لئیے فرمایا جہنم دی آگ کولو آپ بھی بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی بچا لو اور جیڑا بندہ تہجد گزار بن جاندے میرا رب نو جہنم دی آگ کولو محفوظ فرما لیندے میرے آقا ہوندے واسطے دعا کی تھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے نبی پاک علیہ السلام دی عادت ہوندی آپ فجر دی نماز پڑھ کے صحابہ وال چہرہ کر دے تے آپ فرماتے میرے صحابہ کسی نو رات کوئی خواب آیا ہے تو اپنا خواب بیان کرے وہ بیان کردہ نبی پاک ان دی تعبیر دس دے تے حضرت عبداللہ فرماتے نے میں جوان سا اللہ ساڑے جوانہ نو بھی انج دا جذبہ نصیب فرما دے انج دا فکر اللہ دل وچ پیدا فرما دے حضرت عبداللہ فرماتے نے میں جوان سا تے جدو نبی پاک دی اے حالت ایک کیفیت دیکھی پھر میرے دل وچ ذوق ہویا کہ مینوں بھی خواب آئے تے میں اپنا خواب اپنے محمد دے سامنے بیان کرا حضرت عبداللہ فرماندے نے جوان سا تے میں مسجد وچ ہی سو جاندا یہ تو بھی پتہ لگیا بھی بندہ مسیتے سو جائے تے گناہ والا کام ہے سو جائے تے کوئی بات نہیں پر بابے سو جان
ستے کراڑے مار کے اوویں باہر جان کے مسجد دے چارے پکھے چلن تے پرواہ ہی نہیں کر دے. وہ آندے کیڑا بل مسجد والے دینا ساڈا کی ہے. نقصان بھی نہیں کرنا چاہیے. ویسے سو جائے تے کوئی عیب سو گیا صحابی سو جاندے. تے حضرت عبداللہ فرماتے نے ایک دن میں رات نو لیٹیا تے میں خواب دے اندر کی دیکھے ہے. دو بندے آئے انہاں مینوں اٹھایا تے اٹھا کے مینوں چک کے لے گئے نے موڈیا تو پکڑیا لے کے جا رہے نے. تے اگے ایک تندور نما ایک کنواں جیا نظر آیا ان دے اندر اگ بلدی پئی ہے. لوگ ان دے اندر موجود نے. بعض ایسے بھی نے جنہاں نوں میں بھی پہچانا. تے میں بڑا ہی ویکھ کے خوف زد ہو گیا. مینوں بڑا ہی ڈر لگ پیا. میں اللہ کولو پناہ منگنا وا. تے دوجا مینوں کہہ لگیا تو نہ فکر کر, تو ڈر نہ, تو نہ خوف کر, انہاں وچوں تو نہیں ہے. آندے نے مینوں جاگ آ گئی تے میں اپنا خواب اپنی بہن حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ دے سامنے بیان کر دیتا ہے. تے میرا خواب بیان کیتا میری بہن نے اللہ دے نبی دے سامنے بیان کیتا ہے. حضرت حفصہ حضرت عمر دی بیٹی ہے, حضرت عبداللہ دی بہن ہے تے میرے محمد دی بیوی ہے. انہوں نے خواب بیان کر دیتا ہے. اپنے بھائی دا خواب میرے پیغمبر دے سامنے بیان کیتا ہے. تے اللہ دے نبی فرماتے نے عبداللہ ہے تے بڑا ہی اچھا انسان, عبداللہ بڑا اچھا ہے پر جے تہجد دی نماز بھی پڑھ لوے. تے حضرت عبداللہ فرماتے نے اس تو بعد پھر میں تہجد دی نماز چھڈی نہیں, میں پھر تہجد دی نماز پڑھدا رہا. او پتہ لگیا جہنم دی اگ تو بچن واسطے جوانا تہجد دی نماز اج پڑھ جائے گا, رات دی تھوڑی جی نیند قربان کر دیویں گا تے جیڑی ہمیشہ والی اللہ نے قیامت نو زندگی عطا کرنی ہے. اللہ او زندگی مینوں تے تینوں جنت والی نصیب کر دے گا. پر جے تہجد نال تیرا پیار ہو جائے نفلی نماز ہے نا, میں دس رہا سا ماحول دی گل ہے. مدینے دا ماحول, میرے تیرے گجرا والے دا ماحول, میرے تیرے محلے دا ماحول تے مدینے دا ماحول صحابہ دے دور دا فرق بڑا ہے. میرے آقا رات نو کدی کدی انج کرو باہر نکل دے فرماندے نے میں ویکھا میرے صحابہ رات نو کی کر دے نے. میرے آقا ایک رات باہر نکلے نے, حضرت ابو بکر دے کر دے کولوں دی گزرے نے. رات دا وقت جوانا ذرا غور کر جا میرے بھائی, میری ماں, میری بیٹی بہن غور کر. رات دا وقت میرے آقا دا گزر ہو رہے ہے, اللہ دا کرنا سکتے رات دے ویلے. اس ٹائم ابو بکر صدیق نماز تہجد پہ پڑھ دے نے, رات نو نفل پڑھ دے جا رہے نے. تے نفلی نماز اندر ابو بکر صدیق اللہ دے قرآن دی تلاوت پہ کر دے نے. تلاوت ذرا استا آواز نال کر دے پہنے, میرے آقا کھلو کے قرآن پہ سن دے نے. ابو بکر دی نماز تہجد دا منظر وے کے آئے, آقا اگے چلے گئے. حضرت عمر فاروق نے رات دا ویل ہے انہاں بھی نماز نیتی ہے. رات دا ٹائم ہے او جوانا, کون عمر جنوں میرے آقا نے فرمایا عمر تو جیڑے رات تو لگ جانا ہے او تے رستہ شیطان بھی چھڑ دیندہ ہے. کون عمر رات نو نماز تہجد پڑھ دے جندہ محل جنت وچ میرا محمد خود وے کے آئے ہیں, جنوں جنت دیاں بشارتا میرے پیغمبر نے سنا چھڑیاں نے. عمر فاروق نے رات نو نماز تہجد اندر نفلی عبادت اندر حضرت عمر قرآن پڑھ رہا ہے. میرے آقا نے منظر دیکھے ہے, قرآن کنی سن لے آئے. آقا واپس چلے گئے. آقا دن چڑھ گیا ہے, فجر دی نماز پڑھائی ہے. میرے آقا فرما دینے اے ابو بکر پیاریا, آج رات
رات میں تینوں تہجد دی نماز پڑھتے اب دیکھے ہے تے اپنی کنی تیرے زبانوں نماز اندر قرآن سن لے ہے پر میں نے ایک گل تے دس دے عمر نماز اندر ایڈا ہولی قرآن کیوں پڑھتا سے ایسا آواز نال کیوں پڑھتا سے تے حضرت ابو بکر نے بڑا ہی پیارا جواب دیتا ہے آمدہ محبوبہ جندے نال میں سرگوشیاں کر رہا سا او رب تے میریاں ایسا آوازاں نو بھی سن رہے ہیں ایسا آوازاں نو بھی جان دے تے میرے آقا فرماتے نے ابو بکر ذرا تھوڑا جیا اچھی پڑھ لیا کر آقا فرماتے نے عمر قرآن تم ہی پڑھ رہا سے نمازی تہجد دے اندر قرآن دیا تلاوت کر رہا ہے ایک گل تے دس دے عمر انی اچھی کیوں پڑھتا سے انی اچھی تلاوت کیوں کرتا سے تے حضرت عمر نے بھی بڑا پیارا جواب دیتا ہے آندے نے سونیا میں اچھی اس واسطے پڑھتا سا تاکہ جڑے میرے گھر والے ستے نے وہ بھی آواز سن کے تے اٹھ کے تہجد پڑھنے والے بن جال اللہ سانو بھی اللہ توفیق فرما دے وہ کیوں پڑھ دے نے اچھی کہ میرے گھر والے بھی تہجد گزار بن جان اے آواز قرآن دی سنن تے بیدار ہو کے نماز تہجد پڑھ لے میرے آقا فرماندے نے عمر ذرا تھوڑا جیا ایسا پڑھ لیا کر اور حضرت عمر دی پتہ ہے عادت کی ہوندی آپ جدو رات تہجد واسطے اٹھ دے کہ قرآن دی آیت اچھی اچھی پڑھ دے پھر دے وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ گھر والے ستے آپ جاگ دینے تے ہم دینے وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ انجی میں تے سمجھنا کی میں دا سما اٹھے ہونگے بستر دو اٹھے تے اچھی پڑھ دینے وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وضو کرن جان لگے ہونگے تے گھر وچی گھوم دے پھر دینے اچھی اچھی پڑھ دینے وَامُرْ أَهْلَكَ بالصلاۃ گھر والے آندے کنا وچ قرآن دی آواز پہ جائے ایندا مطلب کی ہے گھر والے اٹھ تے اٹھ کے تسی بھی نماز پڑھ لو لوگوں کنا سماؤ گھر دا ماحول کڈا حال ہے جتھے باپ نماز پڑھدا ہے بیٹے نماز پڑھدے نے خاوند تہجد پڑھدا ہے بیوی تہجد پڑھنے والی ہے آج جے بیچارہ خاوند تہجد دی نماز پڑھے او گھر دی برکت واسطے ہی کئی بیچارے آمدے نے چلو آج ایتھے نماز پڑھی ہے کل اس کمرے وچ پڑھا اللہ دی برکتاں دا نزول ہو جائے تے بیبیاں ایڈیاں اتریاں نے آدیاں نے اس بندے نو تے پتہ نہیں رات جن چمڑے ہوندے نے آپ بے آرام ساڈی بھی نیند خراب کردا ہے کدی اس کمرے کدی اس کمرے کدی اوتھے کوکا مار دے کدی اوکے کوکا مار دے او کملیے تینوں تے ادھی رات اٹھ کے مالک دے اگے سر سٹ لینا چاہیے ہے جندہ خامد رات نو تہجد دی نماز پڑھدا ہوئے تہجد دی نماز اندر سجدے پہ کے کوکا مار کے روندے اپنی خیر اپنی اولاد بیوی بچے دیاں خیر دیاں رو رو کے دعاواں کر دے اللہ کو رو رو کے رحمتاں منگ دے خیر و برکت دیاں رو رو کے او جندہ باپ تے جندہ خامد ادھی رات رو رو کے آسو بہا کے دعاواں کر دے اس بیوی نو تے شکر ادا کرنا چاہیے دے انہوں تے مالک اگے ہاتھ بن کے رو لینا چاہیے کہ اللہ میرا تو زندگی دا ساتھی بنایا ہے تے نیکوکار بنایا ہے کوئی شرابی نہیں بنایا کوئی زانی نہیں بنایا کوئی بدماش عیاش نہیں بنایا کوئی تماش بین نہیں بنایا اللہ میں نو تو ساتھی ہو دیتا ہے جیڑا تاتا جافا جنوبهم عن المزاج يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون
جیڑا بستر تے سو کے ہی رات نہیں گزاردا او تے مصلی تے کھلو کے اپنی اکھاں وچوں آنسو پہ گراندا ہے۔ اس واسطے میرے بھائی جیڑا بندہ نفلی نماز تہجد پڑھدا ہے میرے نبی اندے واسطے رحمت دی دعا کر دیتی ہے۔ او بندہ جیڑا تہجد دے ٹائم اٹھے ہے تے اپنی بیوی ستی نو اٹھاندا ہے، اللہ والی اٹھ بے تے تو بھی تہجد دی نماز پڑھ لے تے میرے آقا فرماندے نے بی بی تے نیند دا غلبہ ہے اٹھ دی نہیں ہے بندہ چلو پانی دا بھر کے تے اندے چہرے تے سٹ دے وے تاکہ نیند دا غلبہ چلا جائے۔ خامد تہجد پڑھ دے تے بیوی بھی اٹھ کے پڑھ لے، اللہ اس بندے تے رحم کرے، اللہ اس بی بی تے بھی رحم کر دے۔ میرا نبی دعا پہ کر دے میری ماں تے پہنو میری اسلامی بیٹی روحانی بیٹی ہو، اللہ دے نبی عورت واسطے بھی دعا کیتی ہے، اللہ اس عورت تے رحم کر دے جیڑی تہجد واسطے اٹھ دیئے اٹھیے تے ویکھے ہے اندہ خامد ستا ہے اٹھان دیئے وے اللہ والے اٹھ بے تمہیں تہجد دی نماز پڑھ لے نیند دا غلبہ ہے تے بی بی نہیں انجے اپنے چلو وچ پانی لے کے منہ تے چھٹا مار دیتا ہے، بی بی اٹھان دیئے وے اللہ والے لمبیا نیندہ سو کے اپنی راتہ نہ گزار دے بھی آخرت واسطے بھی تیاری کر لے، بی بی اٹھان دیئے تمہیں اٹھ کے تہجد دی نماز پڑھ لے۔ میرے آقا نے ایسے جوڑے واسطے رحمت دی دعا کر دیتی ہے، اللہ سانو سارے انو تہجد گزار بنا لے، اللہ سانو فرضات دے نال نال نفلی عبادت دی بھی توفیق عطا فرما دے اور نفل پڑھن دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ میں جس طرح دسے ہے 17 رکھتا اے فرض نماز دیاں جیڑیاں ہر مسلمان دے ہر حال اندر فرض نے اے تے بندے نے پڑھنیاں اور 29 رکھتا ہے سیاں جیڑیاں ہر نماز دے اگے پیچھے انسان پڑھ جائے بلکہ پڑھتا جائے نماز دے اگے پیچھے تے تقریباً 31 رکھتا بن جاندیاں نے۔ دیکھو میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فجر دی نماز تو پہلے 2 رکھتا کنیاں، فجر دی نماز تو پہلے 2 رکھتا بندہ پڑھ دے، اسی طرح ظہر دی نماز تو پہلے 4 رکھتا، 4 زور تو پہلے اور 4 نفلی زور تو بعد کنے ہو گئے بولو 4 رکھتا زور تو پہلے 4 رکھتا زور تو بعد اور 2 رکھتا فجر دی نماز تو پہلے کنیاں ہو گیا۔ اور نبی پاک علیہ السلام نے اسی طرح فرمایا عصر دی نماز تو پہلے 4 رکھتا ان کنیاں ہو گئیاں، کوئی شیخ کو نہیں بیٹھا، 4 رکھتا عصر دی نماز تو پہلے 2 رکھتا عصر دی نماز تو بعد۔ نبی پاک ساری زندگی پڑھتے رہے عصر دی نماز تو بعد۔ امی عائشہ فرما دیا نے نبی پاک ظاہری باطنی جتھے بھی آپ نے عصر دی نماز پڑھی ہے عصر تو بعد آپ نے 2 رکعتاں پڑھیاں نے، کنیاں ہو گئیاں؟ عصر تو بعد 2 رکعتاں کئی آندے رہے نبی پاک دا خاص ہے، نہیں ہر امتی بھی پڑھ سکتا ہے جنہوں اللہ توفیق دے دے۔ عصر تو بعد نبی پاک علیہ السلام نے 2 رکعتاں پڑھیاں اور اسی طرح مغرب دی نماز تو پہلے 2 نفل اللہ دے نبی پڑھ دے اور آپ دے صحابہ پڑھ دے، اور الحمدللہ اہل حدیثاں دیا مسجدہ وچ آج بھی یہ 2 نفل پڑھے جا رہے ہیں۔ کئی بیچارے آکے بڑا تعجب کر دے نے پتہ نہیں اتھے جماعت ہونی ہی نہیں، کلے کلے پڑھ دے۔ وہ بیچارے ٹبر ہی ایسے پلے پے نے کہ جنہ کدی یہ مسئلہ دسیا ہی نہیں کہ مغرب تو پہلے آپ نے 2 نفل پڑھے نے، بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہر اذان اور ہر تکبیر دے دوران 2 رکعتاں نے، ہر اذان اور تکبیر دے دوران 2 رکعتاں، تے جیڑا بندہ پڑھدا ہے اللہ انہوں جہنم تو محفوظ فرما لیندا ہے۔ نفل پڑھیا کر، ہن 2 نفل مغرب دی نماز تو پہلے
اور 2 رکعتاں مغرب دی نماز تو بعد ہن کنیاں ہو گئیاں ہیں؟ اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم 2 رکعتاں عشاء دی نماز تو پہلے پڑھ دے. کنیاں رکعتاں؟ 4 نہیں پڑھ دے. کنیاں رکعتاں پڑھ دے؟ عشاء دی نماز تو پہلے 2 رکعتاں پڑھ دے. اور امی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی عشاء دی نماز تو بعد 4 رکعتاں پڑھ دے. 2 پہلے تے 4 بعد تے. کنیاں ہو گئیاں؟ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز تو بعد 3 وتر پڑھ دے. 3 رکعتاں وتر دیاں پڑھ دے. کنیاں ہو گئیاں؟ تے 2 رکعتاں آپ وترا تو بعد پھر بیٹھ کے پڑھ دے. ان کنیاں ہو گئیاں؟ 31 ہو گئیاں. او 17 فرض دیاں بھی انہاں 31 دے اندر ملاؤ. ان کنیاں ہو گئیاں؟ ہیں اوہ بال ایویں بولی جاندے نے، کوئی سیاںا بولے. 17 رکعتاں 31 رکعتاں دے نال ملاؤ کنیاں ہو گئیاں؟ 48. تے جے اللہ نصیب فرما دے، قسمت جگا دے، اور فجر دی نماز تو بعد مسجد وچ بیٹھا ذکر و ذکار کرتا رہے، ذکر و ذکار کرن تو بعد اے چاشت دیاں 2 رکعتاں پھر پڑھ لوے. کنیاں ہو گئیاں؟ اے او 2 رکعتاں او نے نبی پاک علیہ السلام نے فرمایا بندے دے جسم دا اور 360 جوڑ ہے، اور ہر روز ہر جوڑ دا ہر بندے نو صدقہ ادا کرنا چاہیے. ہر جوڑ دا ہر روز صدقہ. تے اسی تے جمعے والے دن آکھیے مسیتے 10 روپے دے، تے 8 دن بعد وہ گھبرا جاندا ہے. تے جن ہر روز صدقہ 360 جوڑا دا دینا ہے، اوندا کی بنے گا؟ واہ اللہ بھی مہربان، میرا محمد بھی اپنی امت ہے کتنا مہربان. میرے آقا نے فرمایا اور جیڑا بندہ سورج نکلن تو بعد 2 رکعتاں چاشت دی نماز پڑھ لیندا ہے، اس بندے دے اللہ 360 جوڑاں دا صدقہ قبول فرما لیندا ہے. انج سمجھ لے کہ 360 جوڑ دا 2 رکعت پڑھن نال صدقہ ادا ہو گیا. اے 2 رکعتاں پڑھ لئیے تے ہن کنیاں رکعتاں ہو گئیاں؟ اے او رکعتاں نے جیڑیاں نماز دے اگے پیچھے 17 فرض اور اے باقی نفل جیڑے نے نماز دے اگے پیچھے دن رات دے اندر نبی پاک علیہ السلام نے دسے نے. ایمان نال دسو اینے نفل بندہ دن رات نماز دے اگے پیچھے جو نبی پاک نے بیان فرمائے نے او پڑھے تے خیر نہ ہو جائے؟ کیوں بھی خیر ہوئے کہ نہ ہوئے؟ تے ان بڑا عجیب معاملہ ہے. جیڑا نبی نفل دسے نے وہ اسی پڑھ دے نہیں، تے اپنے کھولو بڑھائے آپ ہی پڑھ دے جانے. اے شب برات، اے شب معراج دے رات دے نفل نے جی، اے برات دی رات دے نفل نے، اے فلانی رات دے. جیڑے نبی علیہ السلام نے پڑھے نہیں، پڑھن دا حکم دیتا نہیں، کملا وہ پڑھدا پھر دے. اور جنہاں نو پڑھن دا تینوں کوئی فائدہ نہیں ہوئے گا. کیوں؟ نفل میرے پیغمبر نے دسے نہیں، آپ نے پڑھے نہیں، صحابہ نو پڑھن دا حکم دیتا نہیں. جیڑے آپ نے پڑھے صحابہ نے پڑھ کے بخائے، پڑھن دا حکم دیتا ہے. اے ہی پڑھدا جائے انشاءاللہ اللہ خیر و خیر ہی کر دے. اے 50 نفل فرض دے اور نفل نے، اے انیاں 50 رکعتاں دن رات بندہ پڑھ جائے تے انشاءاللہ قیامت نو پھر اللہ جہنم کولو محفوظ فرما لے. اے 50 تے اے نے تے جے رب توفیق تا جدے بھی 10 رکعتاں پڑھن دی دے چھڑے تے پھر تے 60 رکعتاں ہو جان گیا. تے مشکل کام کوئی نہیں، خیر ہی خیر ہے. اور بندہ آئے مسجد میں 20 منٹ لگ دے نے ایک نماز تے، ان دے وچ فرض بھی ادا ہو گئے، ان دے وچ نفل بھی ادا ہو گئے. تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صرف 2 رکعتاں وضو دیا پڑھدا ہے، 2 رکعتاں وضو میرے طریقے دے مطابق کر لے، دل نو حاضر کر کے اللہ دا خیال ہے اور کوئی خیال ہی نہیں، صرف 2 رکعتاں پڑھدا ہے، غفر لہ ما تقدم من ذنبہ. اللہ 2 رکعتاں دی وجہ نال اون دے پچھلے سارے گناہ معاف کر دیندا ہے. تے جیڑا دن تو لے کے رات تک 50 رکعتاں پڑھے گا انہوں اللہ کتے پہنچا دے گا. اللہ مینوں تواڈوں نصیب اندر فرما دے. کوشش کریے، دنیا عارضی ہے، جی میں دنیا دی پگ دوڑ واسطے، دنیا کمان واسطے ساڑی دوڑ لگی ہے،
اسی طرح پائیو آخرت سوارن واسطے بھی کچھ دوڑ لگا لئیے، کچھ وقت کڈیے، اے نوافل ادا کرا گے انشاءاللہ قیامت نو میرا رب راضی ہو کے اپنی جنت دا سانو حقدار بنا دے گا، اور جنت والے محلات اللہ ہمیشہ واسطے نصیب فرما دے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔